بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں آں مفاز کریم۔ ناظرین، فیفا ورلڈ کپ دا رنگا رنگ میلہ جاری اے تے بڑے زبردست تے اپ سیٹ میچ وی ہو رہے نیں۔ سب توں پہلے تے اسی برازیل تے جاپان دے میچ دا ذکر کردے آں۔ برازیل ہر انداز نال شاندار کل کھیڈی اے تے جاپان نوں 2-1 توں آؤٹ کلاس کرتا۔ ویسے 1-1 نال میچ برابر اے، لیکن جس انداز نال کم بیک کیتا اے برازیل نے، خاص طور تے نیمار جونیئر دے بغیر ایہہ میچ جتنا برازیل واسطے بڑی وڈی گل سیگی۔ جاپان دے جیہڑے شائقین نیں، اوہ بڑے مایوس نظر آئے نیں، لیکن بڑی وڈی گل اے کہ اس ایونٹ وچ اینے پریشر وچ اس انداز نال پرفارم کرنا جی، تعریف بندی اوہناں دی۔ دوجے پاسے جرمنی، تہانوں پتہ اے، سابق عالمی چیمپئن، لیکن اوہناں نوں پینلٹیز وچ شکست دا سامنا کرنا پیا اے، اوہ وی چھوٹی ٹیم پیراگوئے کولوں۔ یقین نہیں آ رہیا مینوں۔ One of my favourite team رہی اے ہمیشہ توں جرمنی دی، اسی گل کریے، بڑے شاندار انداز نال پرفارم کردی رہی اے۔ خاص طور تے تہانوں یاد ہوئے گا، ماضی وچ اک ورلڈ کپ سیگا تے برازیل سب توں ٹاپ ٹیم سیگی تے ایہناں نے 7-1 توں برازیل نوں ہرا دتا سیگا۔ تے اس دے علاوہ وی موروکو نے جی ہالینڈ نوں پینلٹیز وچ ہرایا۔ اک بڑے مایہ ناز، جیہنوں کہندے نیں، اک اندازہ لایا سی کہ ہالینڈ دی ٹیم ایہہ ورلڈ کپ جتے گی، لیکن کل اوہ وی خاموش رہے، اوہناں دے جیہڑے شائقین نیں، تے ایہہ میچ آخر کل موروکو نے جت لیا۔ ستویں نمبر تے موجود نیں عالمی رینکنگ تے، جس انداز نال پرفارم کردے پئے، مینوں لگدا اے کہ ایہہ ٹیم سیمی فائنل توں گھٹ توں گھٹ لازمی کھیڈے گی۔ حامد چوہدری صاحب ساڈے نال موجود نیں۔ حامد صاحب، تسی ماشاءاللہ سارے میچ کور کردے پئے فیفا دے، سب توں انٹرسٹنگ میچ کل تہانوں کیہڑا لگیا؟ میچ بڑا زبردست سی کہ پہلے برازیل گول نہیں کر سکیا، جاپان نے پہلے ہاف وچ پوری کمانڈ جیہڑی اپنے کول رکھی۔ جی۔ لیکن جدوں دوسرا ہاف شروع ہویا، اوہدے وچ برازیل نے جاپان نوں گیم ہی نہیں دتی۔ پورا میچ جیہڑا اوہ جاپان نے دوسرا ہاف اپنے کنٹرول which رکھیا، لیکن گول کرن نہیں دتا، کیونکہ جاپان دا جیہڑا دفاعی سسٹم اے، اوہ جیہڑا ڈیفنس اے، بڑا سٹرانگ سی۔ لیکن آخری منٹ تے جا کے جیہڑا گول کیتا اے ایکسٹرا منٹ which, اوہ برازیل نوں جت دوا گیا۔ ورنہ ایہہ وی میچ اوہی پینلٹی شوٹس والا ہونا سی، جیویں جرمنی تے پیراگوئے دا ہویا تے نیدرلینڈ تے موروکو دا ہویا۔ اوہدے بعد جیہڑا جرمنی دا میچ سی، اوہ وی بڑا زبردست سی کہ پیراگوئے تے جرمنی دا 1-1 گول، ایکسٹرا ٹائم we مل گیا، فیر وی کوئی ٹیم گول نہیں کر سکی۔ فیر جرمنی اک ایکسپیرینس ٹیم سی، چار وار دی چیمپئن اے، لیکن اوہ جو پینلٹی شوٹس دی واری آئی، اوہ اپنا ٹیمپرامنٹ لوز کر بیٹھے، 4-3 توں میچ ہار گئے تے پیراگوئے جیہڑا اے اوہ راؤنڈ 16 تے پہنچ گیا۔ اوہدے بعد نیدرلینڈ تے جیہڑا موروکو دا میچ سی، اوہ وی بڑا زبردست ہویا۔ تسی ایہہ دیکھو کہ نیدرلینڈ نوں سٹرانگ کاؤنٹ کیتا جا رہیا سی کہ نیدرلینڈ جیہڑی بڑی تگڑی ٹیم اے تے موروکو نوں ہرا دے گی 2-1 توں، لیکن نہیں، اوہ میچ الٹا ہویا۔ پہلے تاں میچ برابر رہیا 1-1 گول توں، فیر جو پینلٹی شوٹس دی واری آئی تے دونوں ٹیماں نے دو دو تن تن مس کیتے۔ اوہدے بعد رزلٹ جیہڑا اوہ 3-2 توں موروکو دے حق چ آیا، موروکو جت گیا۔ موروکو نے جیہڑا ہے اوہ کوالیفائی کر لیا راؤنڈ 16 واسطے۔ ہن اوہ کینیڈا دے نال راؤنڈ 16 ہی میچ کھیڈے گا۔ بالکل، اسی موروکو دی گل کریے، ہمیشہ انڈر ریٹ سمجھیا جاندا اے، جیہنوں کہندے نا واچ ڈاگز، لیکن جس انداز نال اوہناں نے کل پرفارم کیتا، مینوں اوہی لگدا اے جیویں میں انٹرو وچ کہیا کہ ایہہ ٹیم گھٹ توں گھٹ سیمی فائنل کھیڈ سکدی اے۔ خاص طور تے ایہناں دے کیپٹن اشرف حکیمی دی گل کریے، بڑیاں اک مسئلے مسائل رہے نیں ایہناں دی پوری لائف چ، لیکن کل بالکل اوہ الگ فارم وچ نظر آئے نیں تے ہالینڈ ورگی وڈی ٹیم، عالمی چیمپئن رہ چکی اے، اوہدا ہارنا موروکو کولوں تہاڈے واسطے کوئی ایہہ شاکنگ اے؟ بالکل شاکنگ اے۔ دیکھو نا، تسی ڈیفنس سسٹم تسی اپنا مضبوط کر لو، اوہی نظر آیا کہ موروکو نے اپنا ڈیفنس سسٹم بڑا سٹرانگ رکھیا، گول نہیں کرن دتا۔ ایہی وڈی ٹیماں کردیاں نیں، نیدرلینڈ ہووے، جرمنی ہووے یا برازیل ہووے، کہ سٹارٹ which ہی گول کر کے دوسری ٹیم تے پریشر چاڑھ دیندے نیں۔ تے ایہی کم ہن موروکو نے کیتا، موروکو نے گول نہیں کرن دتا، جیہدی وجہ توں جیہڑی نیدرلینڈ سی اوہ تہانوں نظر آیا پورے ٹورنامنٹ، پورے میچ which ہی تزلزل دا شکار نظر آئی، اوہ کنٹرول نہیں کر سکی گیم نوں، اوداں جداں اوہ کنٹرول کردی اے، میچ تے حاوی ہوندی اے، اوہی چیز جیہڑی اے موروکو نوں لے گئی۔ موروکو نے فیر جدوں پینلٹی شوٹ دی واری آئی، اوہدے وی اپنے نروز نوں کنٹرول رکھیا تے 3-2 نال ایہہ میچ جت لیا تے نظر آ رہیا کہ موروکو اگے جائے گی تے راؤنڈ 16 وچ کینیڈا نوں وی ہرائے گی۔ بالکل جی، بڑے زبردست میچ ہون والے نیں راؤنڈ 16 دے۔ ذرا اپنی پسندیدہ ٹیم دا میں ذکر کردا ایتھے، پرتگال دا۔ اینی کوئی خاص فارم وچ نہیں نیں، لیکن صرف ازبکستان نوں ایہناں نے اک ہرایا، باقی میچز برابر اے۔ اسی کولمبیا دی گل کریے، ہن 3 جولائی نوں بڑا وڈا میچ ہون جا رہیا اے، دنیا بھر دے شائقین ویکھن گے تے کروشیا دے خلاف ایہہ پرتگال دی ٹیم کھیڈے گی۔ کروشیا دی گل کریے تے موڈرچ بڑے زبردست کھلاڑی نیں، لیجنڈ کھلاڑی نیں، اوہناں دے وی ہن آخری ورلڈ کپ اے۔ لیکن دوجے پاسے رونالڈو کولوں بڑیاں امیداں بنیاں ہوئیاں نیں، تنقید وی ہوندی جدوں ایہہ ٹیم پرفارم نہیں کردی۔ تہانوں کی لگدا اے، کیندا ایہہ آخری ورلڈ کپ یا ڈراؤنا خواب ثابت ہو سکدا اے؟ دیکھو جی، رونالڈو نے تاں ورلڈ ریکارڈ قائم کر دتا اے۔ اوہ چھ ورلڈ کپ وچ، ہر ورلڈ کپ وچ، چھ دے چھ ورلڈ کپاں وچ گول کرن والے کھلاڑی نیں۔ اوہناں دے فین فالوئنگ اینی انتہا اے تے لگدا اے کہ کروشیا نال بڑا زبردست قسم دا میچ ہوئے گا، کیونکہ پرتگال جیہڑا اے اوہ بڑا تگڑا اے تے لیکن کروشیا نے وی اس ورلڈ کپ وچ بڑا آؤٹ سٹینڈنگ پرفارم کیتا اے۔ نظر آیا کہ اوہناں دی ٹیم ڈیفنس ولوں وی تے اٹیک ولوں وی بڑی مضبوط اے۔ لیکن ہن جیہڑا میچ ہے پرتگال نال، اوہ پتا چلے گا پرتگال، رونالڈو اوہ اپنا پرانی فارم جیہڑی بحال کردے نیں، نہیں کردے۔ اگر پرتگال دے رونالڈو پرفارم کر گئے تاں فیر تاں اوہ میچ جت جان گے، ورنہ کروشیا لے جائے گا رونالڈو نوں وی، کیونکہ پرتگال دے وی اوہی حالات نظر آ رہے جیہڑے جرمنی دے ہوئے سی۔ تے دیکھو ہن جیہڑا 3 جولائی نوں میچ ہے، اوہ کیہڑے پاسے جاندا ہے، کیہڑے پاسے نہیں جاندا۔ اسیں جے دیگر ٹیماں دی وی گل کریے، ارجنٹائن، اوہناں دا آسٹریا دے نال میچ نے، ایہہ وی شائقین الزام لاندے نیں جیہڑے پرتگال دے فینز نیں، اوہ کہندے جی بڑے آسان آسان ملائی ملائی میچز دتے جا رہے نیں۔ جتھے اسیں رونالڈو دی گل کردے آں، کدی اوہناں دا کولمبیا نال میچ پیندا ہے، ہن تسیں ویکھ لو کروشیا نال کھیڈنا ہے۔ کتے نہ کتے فیفا دی وی ایہہ خواہش ہے کہ میسی دی ٹیم اگے آئے۔ دیکھو جی، فیفا دی تاں کوشش ہوئے گی وڈی ٹیماں اینڈ تے نچوڑ نکلے تاکہ وڈی ٹیماں دا میچ ہووے تے وڈی فین فالوئنگ ہووے، وڈا ریونیو جنریشن ہووے۔ ریونیو تاں اودھر وی بہت زیادہ جنریٹ ہو رہیا فیفا نوں، لیکن اک ہائپ وی تاں کریئیٹ کرنی ہے نا فٹبال فیفا ورلڈ کپ دی۔ تو ہائپ واسطے شاید ایداں دا کوئی مکسچر چل رہیا ہووے کہ وڈی ٹیماں پرتگال تے جیہڑی ارجنٹائن علیحدہ علیحدہ سائیڈ توں آن تے آخر آ کے ٹکران۔ کہ دیکھو نا، ایہناں دے آپس وچ کسے دے میچ نظر نہیں آ رہے نا۔ ارجنٹائن تے پرتگال دے اگر اپنے اپنے میچ جتے وی جاندے نیں تے کوارٹر فائنل تک ایہناں دا ٹکراؤ بہت مشکل ہی نظر آ رہیا ہے۔ تے فیفا دی پلاننگ نظر آ رہی ہے کہ فیفا چاہ رہی ہے کہ دونوں ٹیماں جیہڑیاں نیں اوہ اگے آ کے ٹکران تاکہ شائقین انتظار کرن۔ اچھا، حامد چوہدری صاحب دی پسندیدہ ٹیم کیہڑی ہے؟ ویسے مینوں تاں تہاڈی گلاں توں ایہہ لگ رہیا ہے کہ تسیں پرتگال نوں سپورٹ کردے پئے ہو یا فیر کوئی ہور ٹیم ہے؟ سر دیکھو، پرتگال دا رونالڈو کیہنوں نہیں پسند؟ پرتگال جدوں رونالڈو نام آ جاندا ہے، فیر سارے اوہدے فین ہو جاندے نیں۔ میسی بہت وڈا پلیئر ہے، لیکن رونالڈو the fan following بہت اچھی ہے، بہت اچھا پلیئر ہے، بڑے لوک اوہنوں پسند کردے نیں۔ تے میرے وی تاں رونالڈو ہی، میں وی رونالڈو دا فین ہاں تے رونالڈو بڑا پسندیدہ پلیئر ہے میرا۔ بالکل جی، ساڈی وی ایہی خواہش ہے کہ اوہ گھٹ توں گھٹ سیمی فائنل یا فائنل لازمی کھیڈے پرتگال دی ٹیم۔ ویکھدے ہاں اگے جا کے کی بندا جی۔ بڑا زبردست میچ ہون والا ہے 3 جولائی نوں کروشیا دے خلاف۔ تے ذرا تھوڑی کرکٹ دی گل کردے ہاں کہ ہن کہیا جا رہیا ہے کہ جی شان مسعود نوں، پہلے ایہہ گلاں چلدیاں پئی سی کہ ویسٹ انڈیز دے ٹور توں پہلے ہٹا دتا جاوے گا۔ فیر ایہہ خبراں آئیاں کہ اوہنے باقاعدہ طور تے درخواست کیتی ہے کہ جی مینوں اجے نہ ہٹایا جائے، مینوں ذرا اک سیریز ہور دے کے ویکھ لو۔ تے ہن ایہہ نویں خبر سوشل میڈیا اتے چلدی پئی ہے کہ امام الحق دا نام آ رہیا ہے بطور کپتان۔ ہن سعود شکیل دے ناں اتے وی کانٹا لگ گیا ہے۔ تہاڈے ذرائع کی کہندے اس بارے چ؟ دیکھو جی، پاکستان کرکٹ بورڈ دے فیصلیاں دا جیہڑا نا ہن اوہ کوئی حتمی گل نہیں کہہ سکدا، کوئی کنفرم نہیں کر سکدا کہ کی ہونا جا رہیا۔ مینوں تاں لگدا ہے خبراں آپ چلوائی جاندیاں ایویں دیاں۔ ایہی، بالکل، بالکل، اک ٹیمپرامنٹ بنایا جاندا ہے، اک ایموشن بنایا جاندا ہے کہ یار دیکھو ہن اگے ایہہ پلیئر بچدا ہے، باقی کوئی پلیئر ہے نہیں، اوہنوں کپتانی دینی، اوہنوں کپتانی نہیں دے سکدے۔ ہن ایہی نظر آ رہیا کہ سعود شکیل the performance we اچھی نہیں رہی۔ سعود شکیل دے بعد اوہناں نوں امام الحق ہی نظر آ رہیا کہ جی مستقل مزاج بیٹسمین بن سکدا ہے، اگر ایہنوں ٹائم دتا جاوے، ایہنوں سپیس دتی جاوے۔ تے شاید ایہدے واسطے اک پہلے ہوا کریئیٹ کیتا جا رہیا ہے، سوشل میڈیا دے ذریعے خبر لیک کیتی گئی ہے کہ شاید لوک وی کہن کہ ہاں ہاں، بالکل امام الحق اچھا پلیئر ہے، اک کنسسٹنٹلی بیٹنگ کرن والا بیٹسمین ہے، ایہنوں کپتان بنا دتا جاوے، شاید بنا دتا جاوے۔ لیکن شان مسعود دی تاں خواہش ایہہ سی کہ میں لارڈز تے جا کے پاکستان دی کپتانی کراں، جدوں انگلینڈ نال میری سیریز ہووے۔ اوہدے واسطے اوہناں نے بڑی ریکوئسٹ سنیا کیتی گئی سی کہ مینوں ویسٹ انڈیز دا ٹور وی دے دیو، انگلینڈ دا ٹور وی دے دیو، تاکہ لارڈز وچ وی جا کے میں کپتانی کراں پاکستان دی۔ لیکن پاکستان کرکٹ بورڈ، میرے ذرائع دے مطابق پاکستان کرکٹ بورڈ ہلے تک شان مسعود دی کوئی وی ریکوئسٹ ایکسپٹ نہیں کر رہے، کیونکہ شاید شان مسعود دی تاں ٹیم وچ جگہ وی بہت مشکل بن رہی ہے۔ لیکن ہن مہینے توں وی گھٹ رہ گیا، اجے تک نیا کپتان اناؤنس ہو نہیں جانا چاہیدا سی؟ جیسے امام الحق دی وی گل کردے آں، ایہناں نوں وی خاص کوئی کپتانی دا تجربہ نہیں ہے۔ پہلے ایہہ کہیا گیا جی سلمان آغا دا نام فائنل ہو چکیا ہے، جداں ہن امام الحق، 18 the average ہے، کوئی خاص پرفارمنس رہی نہیں ماضی وچ۔ دیکھو جی، پاکستان باقی 15-16 دن سارے نیں، کیونکہ 18 تاریخ نوں پاکستان نے میرے خیال ویسٹ انڈیز پہنچنا ہے۔ جی۔ تے اوہدوں پہلے پہلے پاکستان نے کپتان وی اناؤنس کرنا ہے، ٹیم وی اناؤنس کرنی ہے۔ ہلے 27 پلیئر نیں، اوہناں چوں پلیئر چوز ہونے نیں۔ ہلے تک تاں نظر آ رہیا کہ اک ہوا بنایا ہی جا رہیا کہ یار ایہنوں وی دیکھ، لوک کی کہندے نیں، شائقین کی کہندے نیں کہ شان مسعود نوں ہٹا رہے ہاں تے سلمان علی آغا نوں بنائیے یا امام الحق نوں بنائیے۔ اک قسم دا ہوا ہی کریئیٹ کیتا جا رہیا، دیکھیا جا رہیا کہ لوکاں دی کی پریڈکشن ہے، لوک کی چاہندے نیں، لوکاں دی خواہش کی ہے۔ تے ہلے تک تاں کوئی فائنلائز چیز نظر نہیں آ رہی۔ سلمان علی آغا دے بارے چ وی کہیا جا رہیا سی، لیکن سلمان علی آغا دی وی پرفارمنس اوداں دی نہیں ہیگی جداں دی اک کپتان نوں ہونی چاہیدی ہے۔ کپتان ٹیم نوں لیڈ کردا ہے، اوہدی پرفارمنس ہوندی ہے تے ٹیم پوری چلدی ہے اوہدے نال۔ تے نظر نہیں آ رہیا۔ امام الحق the performance we تہانوں پتا ہے اوداں ہی چلدی ہے، لیکن امام الحق چ ایہہ ہے کہ تھوڑا ٹھہراؤ ہے، وکٹ تے رک وی جاندے نیں۔ لیکن ہن جیہڑے حالات پیدا کیتے جا رہے نیں، سوشل میڈیا دی خبر ہے۔ ایہہ خبر بیسکلی صرف ایسے واسطے چیک کیتا جا رہیا ہے کہ لوکاں دا کی اگے کنسنٹ آندا ہے کہ ایہنوں کھڈانا چاہیدا ہے، کپتان بنانا چاہیدا، نہیں بنانا چاہیدا، کیونکہ شان مسعود ولوں تاں پاکستانی فین بڑے ناراض نیں۔ اودوں جدوں ملتان وچ ویسٹ انڈیز نال سیریز سی، اودوں وی لوک کہہ رہے سی ایہنوں ہٹا دتا جانا چاہیدا، لیکن اوہدے بعد بنگلہ دیش سیریز وی دتی، باقی سیریز وی دتیاں۔ تے شان مسعود دی تاں پرفارمنس خود وی ہے نہیں، جیہدی وجہ توں اوہناں نوں مسلسل ٹیم نال لے کے چل رہے سی۔ ہن امام الحق نوں وی ایداں the chance دے کے دیکھ لین گے پاکستان کرکٹ بورڈ۔ بالکل جی، ٹیم وچ جگہ بنانا وی مشکل لگدا پیا شان مسعود دا۔ بہرحال، بنگلہ دیش توں بعد جیہڑا ہے نا ساڈے دل بڑے ٹٹے ہوئے نیں۔ امید کردے ہاں کہ ویسٹ انڈیز دے خلاف تھوڑی بہت انٹینٹ اسیں ضرور دکھائیے۔ فیر اسیں انگلش ٹیم دے وی مد مقابل آنا ہے۔ بہت بہت شکریہ عامر صاحب تہاڈے وقت دا۔ امید تے دنیا قائم ہے تے ایتھے فی الحال اک بریک لیندے ہاں، بریک توں بعد واپس حاضر ہوندے ہاں۔ بریک توں بعد خوش آمدید جی۔ اسیں گل کردے پئے ساں کہ جی امام الحق دا ناں کتے نہ کتے آ رہیا ہے بطور کپتان لئی، ٹیسٹ کیپٹنسی اوہناں نوں لبھ سکدی ہے۔ شان مسعود توں مینجمنٹ تے فینز بڑے ناراض نیں، لیکن ہن آخری فیصلہ تے پی سی بی نے کرنا ہے۔ ہن مہینے توں گھٹ رہ گیا ہے، ویسٹ انڈیز دے خلاف اسیں سیریز کھیلنی ہے۔ ویسے ویسٹ انڈیز بڑے زبردست پرفارم کردی پئی، اسیں اک دو سال توں ویکھی، اوہناں دا باؤنسی ٹریکس نیں، اوہناں کول بڑے اچھے بولرز نیں۔ اسیں کیمار روچ دی گل کریے یا سپنرز چیز وی اوہناں دے بڑے اچھے نیں۔ ویکھدے کی بندا ہے۔ ذوالفقار بیگ صاحب ساڈے نال موجود نیں۔ بیگ صاحب، سوشل میڈیا اتے ویسے خبراں چلدی پئیاں، کوئی باقاعدہ طور تے پریس ریلیز تے نہیں آئی پی سی بی کولوں کہ امام الحق دا ناں آ رہیا ہے بطور کپتان۔ پہلے ایہہ وی کہیا جا رہیا سی کہ سلمان علی آغا دا فائنلائز ہو گیا، لیکن فیر you turn لیندے نظر تے آ رہے نیں کتے نہ کتے۔ جی بالکل، جتھے تک تعلق ہے پاکستان کرکٹ بورڈ the management نال، اور جتنا اعتماد انہاں نے شان مسعود تے کیتا ہے، میرا نہیں خیال اتنا اعتماد انہاں نے کسی ہور پلیئر تے کیتا ہوئے گا۔ اور جس انداز نال پاکستان کرکٹ بورڈ اپنے معاملات چلا رہیا ہے، بہت ساری چیزاں کوسچن مارک نیں۔ لیکن جیہڑا تسی امام الحق دا ذکر کیتا ہے کہ ظاہر ہے کسے نوں لیانا ہوندا ہے تے اس توں پہلے اس دے حق وچ خبراں چلائیاں جاندیاں نیں۔ اس توں بعد فیر اوہ ٹیم دا حصہ بن جانا۔ تہانوں پتہ پاکستان کرکٹ بورڈ نے اندر، پاکستان کرکٹ ٹیم نے اندر بڑی شدید قسم دی گروپ بندی وی ہے، سفارشی دولا وی وچ کم کردا رہندا ہے۔ گو کہ اس لیول دی کرکٹ، جس لیول دی اوہ کھیڈے نیں، جیہڑے ایہناں دی سفارش کردے نیں، تے اس سٹینڈرڈ دے پلیئر تے نہیں نیں، لیکن اس توں باوجود ایہناں دا دل رکھن واسطے کافی کوشش کیتی جانی ہے کہ ایہناں نوں شامل کیتا جاوے ٹیم وچ۔ تے امام الحق دے پچھے تہانوں پتہ ہے اک تگڑی سفارش ہے علامہ انضمام الحق صاحب دی، تے اوہ کوشش وی کردے نیں کہ اوہ ٹیم وچ شامل ہوون۔ تے ڈیفینیٹلی لابی ازم تے ہے اس ملک دے اندر، اور بدقسمتی ہے کہ ٹیلنٹ جیہڑا ہوندا ہے اوہ ضائع ہو جاندا ہے۔ تے جدوں ایہہ ہاردے نیں، فیر لوک ایہناں تے تنقید کردے نیں، تنقید فیر سمجھدے نیں کہ بہت بری گل ہے۔ تے اپنی پرفارمنس بہتر نہیں کردے جس بنیاد تے ٹیم دے اندر شامل ہوندے نیں۔ اگر اپنی ٹیم the performance اچھی کر لین، اپنی کارکردگی اچھی کر لین، پاکستان دی جت وچ اپنا کردار ادا کرن، تے کوئی بندہ ایہناں تے تنقید نہیں کرے گا جی۔ اچھا، پی سی بی مینجمنٹ دا وی جیہڑا اعتماد ہے نا، اوہ شان مسعود اتے نظر آ رہیا ہے۔ ایہہ وی کہیا گیا کہ جو اوہناں نے باقاعدہ طور تے درخواست کیتی ہے پی سی بی نوں کہ مینوں اجے ویسٹ انڈیز دا ٹور ویکھ لتا جاوے، اس توں بعد میری جیہڑی قسمت دا فیصلہ تسی آپ ہی کر لینا۔ ویسے سلمان آغا دا نام وی آندا رہیا۔ ہن امام الحق دی جداں اسی گل کردے پئے ہاں، 18 دی ایہناں the average ہے تے کوئی کپتانی دا وی تجربہ نہیں ہے۔ تے ایویں دے جے کوئی تجربات جے پی سی بی مینجمنٹ کرنا چاہندی ہے، ایہدا کوئی نقصان نہیں ہوئے گا مستقبل وچ؟ جی، ڈیفینیٹلی سفارش جیہڑی ہوندی ہے نا، سب توں وڈا تجربہ ہوندی ہے کسے وی کم دا۔ اگر سفارش ہووے تے فیر تعلیم، تجربہ، کریکٹر، اوہ چیزاں مائنس ہو جاندیاں نیں۔ اگر سفارش نہیں ہے تے تہاڈے کول خوبیاں وی ہن، بہت سارے ٹیلنٹڈ لوک ہوندے نیں جیہڑے وچارے در بدر ہی رہندے نیں۔ لیکن اک اللہ تعالیٰ دی جسٹیفیکیشن دی عدالت ہے، جیہڑا اللہ تعالیٰ کسے نوں عزت دینا چاہے، عزت افزائی کرنا چاہے، تے اوہ تے اس نوں کوئی چیلنج نہیں کر سکنا۔ لیکن جنہاں پلیئراں تے تسی ڈیپینڈ کر رہے ہو امام الحق دی کپتانی دے حوالے نال، ڈیفینیٹلی اس دے پچھے کوئی لابی ہوئے گی جیہڑی اس نوں اگے لیا رہی ہے۔ اوہ پورے اپنا ہوم ورک کر کے ہی جیہڑیاں خبراں چلاندے نیں اپنے من پسند میڈیا دے ذریعے۔ تے ایہہ عوام نوں فیصلہ کرنا چاہیدا کہ اج کل سوشل میڈیا دا دور ہے، کریٹیسزم اوپن ہو جاندی ہے، تے لوکاں نوں ایہہ دیکھنا چاہیدا کہ کیہڑا کس دا رشتہ دار ہے، کیہڑا کس دا پتر ہے، کیہڑا کس دا داماد ہے۔ اگر اچھا نہیں کھیڈدے تے اوہناں نوں ٹیم وچ جگہ نہیں ہونی چاہیدی۔ لیکن ایہہ پیسہ اور چیزاں، گلیمر اتنیاں بڑھا لیندے نیں کہ ہر چیز نوں اپنی طرف موڑنے دی پوری کوشش کردے نیں جی۔ بالکل جی، جیہڑا وی کپتان آوے، اسی تے امید کردے ہاں کہ پاکستان the performance which وی سانوں خاص طور تے بہتری نظر آوے۔ تے ایہہ تے ذرا کرکٹ دی گل کردے پئے ہاں تے فٹبال دی گل کردے ہاں جی۔ عالمی میلہ جاری ہے تے کل جرمنی، تہانوں پتہ ہے، سابق عالمی چیمپئن باہر ہو چکی ہے تے پیراگوئے ورگی چھوٹی ٹیم نے اوہنوں آؤٹ کلاس کیتا ہے، اوہ وی پینلٹیز اتے۔ پہلاں تے میچ 1-1 توں برابر رہیا۔ ایس دے علاوہ بڑا وڈا میچ آ رہیا 3 جولائی نوں پرتگال تے کروشیا دا۔ جیہڑی ٹیم جتے گی اوہ راؤنڈ آف 16 چ جائے گی تے جیہڑی ہارے گی اوہ واپسی دا ٹکٹ کٹائے گی۔ تے کل دے میچز تسی انجوائے کیتے نیں بیگ صاحب فیر؟ جی، ڈیفینیٹلی پرتگال اک آل ٹائم فیورٹ ٹیم ہے اور اوہدی جیہڑی پرفارمنس ہے ہالے تک بڑی ورلڈ کلاس رہی ہے اور اپنا بیسٹ پرفارم کرن گے۔ کروشیا گو کہ اک کمپیریٹیولی برابر دی ٹیم ہے، لیکن پرتگال نے جیہڑی ہائپ ہے اوہ بہت زیادہ ہائی ہوئی ہے۔ اس دی وڈی وجہ ایہہ ہے کہ رونالڈو اپنی فل پرفارمنس نیں، اوہ اپنا ورلڈ ریکارڈ وی قائم کرنے دی کوشش کرن گے اور اپنی ٹیم نوں جتنے وچ اپنا کردار وی ادا کرن گے۔ فٹبال دا جیہڑا فیور ہے دنیا بھر وچ بہت پاپولر ہے۔ لیکن پاکستان دی بدقسمتی ہے کہ پاکستان نے سوائے کرکٹ جیہڑی 13-14 ملکاں چ کھیڈی جانی ہے، اس توں علاوہ ایتھے فوکس نہیں کیتا جانا۔ لیکن جیہڑی موجودہ مینجمنٹ ہے، ایہہ کافی کاشس ہے اس حوالے نال، اوہ کافی کم وی کر رہی ہے۔ تے میری ایہہ وی خواہش ہے کہ پاکستان وی دنیا دے اندر فٹ بال وچ اپنا ناں پیدا کرے۔ اور پرتگال نال جیہڑا کروئیشیا دا میچ ہے، اس حوالے جیہڑا سفارت خانہ اسلام آباد ہے، اوتھے خصوصی انتظامات کیتے گئے نیں۔ ڈفرنٹ ممالک دے سفراء نوں اوتھے بلایا جائے گا، جیہڑے میچ دیکھن گے اور اپنی ٹیماں نوں بیک اپ کرن گے جی۔ پاکستان دی ٹیم کیوں اینا پچھے دنیا توں؟ اسی جدوں فیفا دے میچز ویکھدے آں، بڑا دکھ ہوندا ہے کہ یار اسی، حالانکہ ساڈی ویکھ لو 25 کروڑ آبادی ہے، فٹ بال فیڈریشن نوں فیفا بجٹ وی دیندا ہے، ایہناں نوں فنڈز آندے نیں، لیکن فیر وی اسی کوئی کھلاڑیاں اتے پیسے لگدے نظر نہیں آندے، نہ کوئی ساڈے کول کوئی خاص انفراسٹرکچر موجود ہے۔ ایہی وجہ ہے کہ اسی اج پچھے ہاں باقیاں توں؟ جی، 15 سال تے فٹ بال فیڈریشن جیہڑی خود فٹ بال بنی رہی ہے۔ کدے کون صدر بن جاندا تے کدے کون۔ تے اگر پروفیشنل لوک نہیں آن گے وچ، فیفا پیسے دیندا ہے، AFC پیسے دیندی ہے ایہناں نوں بہت سارے، اور ایہناں نوں بجٹ دا وی کوئی ایشو نہیں ہے۔ گولڈ پروجیکٹ شروع کیتے جاندے نیں، انٹرنیشنل وزٹ بہت زیادہ نیں، ٹریننگ ٹور وی کافی سارے ہوندے نیں، لیکن جیہڑا سٹینڈرڈ ہے پاکستان دے فٹ بال نال تاں بہتر ہوئے گا کہ جیہڑے تہاڈے ایریاز دے جتھے زیادہ فٹ بال پاپولر ہے، اوتھے اس کھیڈ نوں عام کیتا جاوے، جس طرح لیاری ہے، کھارادر ہے، اور جیہڑا گلگت نے کجھ ناردرن ایریاز نیں، کوئٹہ بہت بڑا تہاڈا سینٹر بن سکنا ہے۔ اگر ایہناں علاقیاں چ پراپر ٹیماں بنائیاں جاون، جونیئر لیول دے ٹورنامنٹ کرانے جاون، تے ڈیفینیٹلی پاکستان اگے نکل سکنا ہے۔ اور پاکستان دے اندر ٹیلنٹ دی کوئی کمی نہیں ہے، اس دی بنیادی وجہ ہے کہ ایتھے غربت بہت زیادہ ہے۔ غربت دی وجہ نال لوک کھیل دی طرف آنا چاہندے نیں، پیسہ کمانا چاہندے نیں۔ پیسہ بہت ہے فٹ بال دے اندر، لیکن چند ڈپارٹمنٹ توں علاوہ فٹ بال نوں کوئی اچھے طریقے نال آرگنائز نہیں کردا۔ جیہڑا وی فٹ بال چ آندا ہے، اس دی خواہش ایہی ہوندی ہے کہ انٹرنیشنل ٹور کنج لاواں گے، انٹرنیشنل نمائندگی کنج کراں گے، جیہڑی ووٹنگ رائٹس ہن، اس نوں اسی کس طریقے نال استعمال کراں گے، اس دی ایہناں دی زیادہ دوڑ لگی ہوندی جی۔ اچھا، ممبر پارلیمنٹ نیں نبیل گبول، اوہناں نے باقاعدہ طور تے دعوت دتی ہے فیفا نوں کہ لیاری وچ عالمی معیار دے مطابق اک فیفا دا جیہڑا اک نا سٹیڈیم ہے تے اسی میچز کرا سکدے نیں۔ تے اوہناں دی گل اتے بڑا ہن سوشل میڈیا اتے لوک ہس وی رہے نیں، میمز وی بندے پئے نیں۔ تسی اس بارے چ کی کہو گے؟ سر، یہ اس وچ وڈی وجہ ہے کہ پیپلز فٹ بال گراؤنڈ ہے اوتھے کراچی چ۔ اوہ شہید ذوالفقار علی بھٹو نے اوہ بنایا سی تے اوتھے کافی ایونٹس وغیرہ وی ہوندے رہے نیں ماضی چ نا۔ تے مستقبل نال جس دا تعلق ہے، فیفا اگر اوتھے اپنا گولڈ پروجیکٹ لاوے تے ڈیفینیٹلی جیہڑا فٹ بال ہے اوہ پاپولر ہوئے گا، بلکہ لڑکیاں نوں وی اچھے روزگار دے وی مواقع ملن گے جی۔ تے اسی ایہہ وی ویکھدے ہاں کہ پنجاب وچ زیادہ کوئی فیفا یا کوئی فٹ بال دے فینز نظر نہیں آندے، یا ہوندے وی نیں لیکن وچارے پچھے رہ جاندے مالی وجوہات دی وجہ توں۔ لیاری وچ زیادہ ٹیلنٹ کیوں ہیگا، بجائے اسی دیگر حصیاں دی گل کردے ہاں؟ جی، اک انوائرنمنٹ ہوندی ہے کسے کھیل نی نا۔ اگر لیاری نی اگر گل کیتی جاوے، پسنی نی گل کیتی جاوے، ژوب نی گل کیتی جاوے، یا پشاور نے کجھ ایریاز نیں جتھے گل کیتی جاوے فٹ بال نی، تو بڑے کریزی نیں فٹ بال نے۔ کافی پلیئر تہانوں اوتھوں دے نظر آن گے۔ اوتھے the environment ایسی ہے، باڈی سٹرکچر اوہناں دا ایسا ہے کہ فزیکلی اوہ بہت اچھے فٹ بال وچ اوہ نظر آندے نیں۔ اور پاکستان دے اندر ٹیلنٹ دی کوئی کمی نہیں ہے، اچھے طریقے نال اگر گروم کیتا جاوے تے ہن پاکستان فٹ بال فیڈریشن نے اک انٹرنیشنل سٹینڈرڈ دا سکول ہے، اس نے اندر فٹ بال نی اکیڈمی لانے دا فیصلہ کیتا، جو کہ میری نظر چوں اس وجہ توں اہم نہیں ہے کہ اچھیاں فیملیاں دے امیر کبیر بچے اوتھے پڑھدے نیں، تے اوہناں دا کی انٹرسٹ ہوئے گا فٹ بال دے اندر، اوہ کس سٹینڈرڈ دی اوہ فیسلٹیز لین گے، کس سٹینڈرڈ دی اوہ فٹ بال کھیڈن گے۔ تے میں سمجھنا گراس روٹ گلی محلے دے پلیئراں نوں پک کیتا جاوے، اوہناں دی اکیڈمی لائی جاوے، اوہناں واسطے غیر ملکی کوچز لے کے آون۔ اور پاکستان دے اندر اج تک کوئی انٹرنیشنل ایونٹ اس سٹینڈرڈ نال نہیں ہویا، فور نیشن یا سکس نیشن جونیئر ٹورنامنٹ کرائے جاون۔ میں جونیئر تے اس وجہ توں فوکس کرنا ہر گیم دے حوالے نال، کیونکہ اوہدی وجہ ہے کہ تہاڈی بریڈ جیہڑی ہے، پلیئر تیار ہوندے نیں جونیئر سٹینڈرڈ توں۔ اور اوتھوں جیہڑے پلیئر اچھا گروم کردے نیں، تسی اوہناں نوں نیشنل اور انٹرنیشنل ٹورنامنٹ وچ اوہناں نوں مواقع دے سکنے ہو۔ ٹیلنٹ دیکھو، پاکستان نا سب توں خوبصورت فٹ بال نا سٹیڈیم جیہڑا ہے، اوہ پاکستان سپورٹس کمپلیکس جناح سٹیڈیم نی صورت وچ موجود ہے، جیہڑا ورلڈ کلاس ہے، جس نوں ریکمینڈڈ بائی the FIFA, AFC اور انٹرنیشنل جتنے وی سٹینڈرڈ نیں، اس تے پورا اتردا ہے، کیونکہ انٹرنیشنل سٹینڈرڈ ہے، سٹنگ کپیسٹی بہت زیادہ ہے اور جو فیسلٹیز ریکوائرڈ ہونیاں نیں فٹ بال دے اندر، اوہ ایتھے موجود نیں۔ تے اس دا یوٹیلائز نہیں ہوندا، نہ ایتھے کوئی خاص کیمپ لگدے نیں، نہ کوئی ایتھے خاص کوئی ایکٹیویٹی ہوندی ہے۔ آؤٹر جیہڑے گراؤنڈ نیں، اوتھے جیہڑے لوکل کلب اوہ کھیڈدے نیں، اوہ وی ظاہر ہے اپنے محدود وسائل دے تحت کھیڈدے نیں۔ لیکن پاکستان دی بدقسمتی فٹ بال دے اندر ایہہ وے کہ سیاست بہت زیادہ ہے۔ سیاست دی وجہ نال جیہڑی فیڈریشن ہے، ایسوسی ایشن ہے، اوہ خود فٹبال بنی رہندی اے، کدے کوئی جت جاندا اے، کدے کوئی جت جاندا اے۔ فیر اوہ اپنے حساب نال منوپلی کردے نیں، ایہناں نوں مینج کردے نیں اور نقصان ہوندا اے فٹبال دا۔ اگر ایہہ سیاست پاکستان چوں کڈھ دتی جاوے تے تسی بہت زیادہ ترقی کر سکنے او۔ سیاست اس طریقے نال گھٹ کیتی جا سکدی اے کہ جیہڑے کوالیفائیڈ لوک ایسوسی ایشناں نیں، تنظیماں نیں، اوہناں دے اندر جیہڑے کوالیفائیڈ لوک آون، جیہڑے گیم نوں چلاون جے اچھے طریقے نال، اگر اوہ آ جاون تے ڈیفینیٹلی تہاڈا رزلٹ بہت اچھا ہو جائے گا جی۔ جیویں تسی کہہ رہے ہو کہ فیفا ہر سال کروڑاں دے فنڈز دیندا ہے پاکستان فٹبال فیڈریشن نوں، تے کوئی ایویں دی تجویز زیر غور ہے پی ایف ایف دے جیہڑے مینجمنٹ دے لوک نیں کہ کوئی اسی گورا کوچ لیائیے تاکہ جیہڑے ساڈے کھلاڑی نیں اوہناں دا سٹیمنا لیول یا سکلز دی اسی گل کریے، اوہ ودھ سکے؟ دیکھو جی، اوہ جیہڑے پیسے دیندے نیں نا، اوہ اس دی مانیٹرنگ اس طریقے نال کردے نیں کہ اپنا جیہڑا کوالیفائیڈ کوچ ہوندا ہے اے ایف سی نا، جی۔ اوہ اپنا بندہ ایتھے نامزد کردے نیں۔ ٹیکنیکل آفیسر وچ ہی اوہ اپنے بندے اپوائنٹ کردے نیں جیہڑے فیفا نال ریلیٹڈ ہوندے، جنہاں نال اوہناں نال لیک سلیک ہوندی اے۔ تے اور پیسہ جیہڑا دتا جاندا اے تھلے فیڈریشن نوں، اور جیہڑا اس the project دتے جاندے نیں، اس نوں مانیٹر وی کردے نیں۔ لیکن ایہہ ایتھے جیہڑی بندر بانٹ ہوندی اے، اس نوں مانیٹر کرن واسطے کوئی ادارہ نہیں موجود۔ حالانکہ قومی اسمبلی دی سٹینڈنگ کمیٹی، جی۔ اور سینیٹ جیہڑی سٹینڈنگ کمیٹی اے، اوتھے ایہناں نوں بلایا جاندا اے۔ پچھے ہارون ملک صاحب وی آندے رہے نیں مختلف میٹنگاں چ، لیکن اج اوہناں کولوں نہ کجھ اگلوایا جا سکیا اے، نہ اوہناں کول کوئی وصولی کیتی جا سکی اے، نہ اوہناں نال کوئی احتساب ہویا اے۔ اوہ اپنا دور پورا کر کے سفارش دی بنیاد تے اپنے تمام ٹارگٹس اچیو کر کے اور اک اچھا جیہا اسلام آباد چ اپنا گھر بنا کے، اللہ سب نوں گھر دیوے، لیکن ایہہ کوسچن مارک ایہہ چیز اے کہ ایہناں نوں کس طریقے نال دیکھیا وی جاوے، ایہناں دے خلاف انکوائریاں کیتیاں جاون کہ جیہڑے لوک ایہہ ایہناں چیزاں نے، پیسے نی گیمبلنگ وچ ملوث نیں۔ ایہہ ہر وقت گلاں کردے نیں کہ فلاں چیز وچ بڑی کرپشن اے، بہت چیزاں نیں۔ جیہڑیاں چیزاں رپورٹ ہوئیاں نیں، جیہڑیاں چیزاں نظر آ رہیاں نیں، جیہڑیاں چیزاں سٹینڈنگ کمیٹی ذکر ہوئیاں، اوہناں نوں مانیٹر کیتا جاوے، اوہناں تے ایکشن لتا جاوے اور قانونی کارروائی کیتی جاوے اوہناں بندیاں دے خلاف جیہڑے ملک دی بدنامی دا باعث بندے نیں، جیہڑے کرپشن دا باعث بندے نیں اور جیہڑے مس ہینڈلنگ کردے نیں، ڈاکومنٹس نی مس ہینڈلنگ کردے نیں، پیسے، جی۔ اور مس ہینڈلنگ کردے نیں پلیئراں دے حوالے نال، جیہڑے انٹرنیشنلی اوہ کھیڈن جاون، چاہے اوہ ریفری دی شکل وچ ہووے یا پلیئر دی شکل وچ ہووے جی۔ بالکل جی، امید کردے ہاں کہ کیونکہ خواب ویکھن اتے کوئی پابندی نہیں ہے۔ فیفا دا جداں ورلڈ کپ کھیڈیا جا رہیا ہے، چھوٹی ٹیماں بڑے بہتر انداز نال پرفارم کردیاں پئیاں تے اک دن پاکستان دی وی ٹیم ہو سکدا ہے کہ پرچم ساڈے ملک دا بلند کرے۔ ودھ ودھ شکریہ بیگ صاحب تہاڈے وقت دا۔ ایہہ سارے موضوعات سن جنہاں تے اسی چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناظر۔